نو روزے دار نو گل بخشانا قرآن دے روزے نے روزے دار نو گل بخشانا قرآن دے روزے نے سوہنے رب نو گل منانا قرآن دے روزے نے جنہ روزیاں دے اہتمام کیتے راتی رج رج یار قیام کیتے تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے جیڑا کاری قرآن ہو سی سوہنے رب دا خاص مہمان ہو سی تینو تمغیاں نال سجانا قرآن تے روزے نے اوے تیرے انج دے استقبال حسن نا جگ نو خواب خیال حسن تینو تمغیاں نال سجانا قرآن تے روزے نے اوے تینو پروٹوکول اتانا قرآن تے روزے نے تینو روزے نے بخشانا قرآن تے روزے نے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا روزے دار نو دو خوشیاں ایسیاں میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جس ویلے افطاری دے ویلے افطاری دا سامان بالکل سامنے پیا ہوندا ہے صبر کر کے بیٹھے اللہ جدوں تک اذان نہیں آنی اونی دیر تک میں کھجور منہ اندر نہیں پانی اللہ اکبر دی صدا آئے گی پھر روزہ افطار کرے گا صبر کر کے بیٹھیا ہے خوشی دے لمحات نے بڑا خوش ہے افطاری کرے گا کھجوراں کھائے گا میوے کھائے گا پھل کھائے گا ایک تے خوشی دوسری خوشی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا کل قیامت دے دن اللہ رب العالمین جدوں روزے دار دی ملاقات ہوئے گی جدوں روزے دار اللہ رب العالمین جا کر کے ملے گا اس خوشی دی انتہائی وکھری ہوئے گی اس خوشی دے کیا کہنے دنیا اندر اے بندہ روزے رکھدا رہیا دنیا دے اندر روزے رکھ کر کے اللہ نو مناندا رہیا دنیا دے اندر اللہ دے احکامات دے مطابق اپنی زندگی نو گزاریا دنیا دے اندر اللہ رب العالمین دیاں گلاں نو مندا رہیا میرے نوجوانو اے دنیا دے 12 13 14 15 گھنٹے اے برداشت کر لئیے کل اللہ دی ملاقات ہو جائے گی رب تیرے میرے نال ملاقات کرے گا آج 14 15 گھنٹیاں دا بھوکا پیاسا رہنا اللہ نو بڑا ہی پسند ہے اللہ نو بڑا ہی پسند ہے فرمایا جیڑا روزے دار ہے روزے دار دی جیڑی منہ دی بو ہے اللہ نو بڑی پسند ہے اوے روزے دارو خوش نصیب ہو اللہ روزے رکھنے دی توفیق عطا فرمائے اللہ رمضان دا قیام کرنے دی توفیق عطا فرمائے جیڑا بندہ روزے دار ہوئے گا روزے دار دے منہ دی بو جیڑی ہے اللہ نو کستوری دی خوشبو تو بھی زیادہ محبوب ہے اوے روزے دارو اللہ نے روزیاں دا بڑا مقام بنایا ہے اوے کتے رمضان نو ایویں نہ لگا دیا جے کتے رمضان جا کر کے شکایتاں کردا پھرے اللہ میں گیا ساں دنیا والے نے قدر نہ کیتا اللہ دنیا والے نے حیا نہ کیتا میرے نوجوانوں بزرگوں اللہ تواڈیاں جوانیاں زندگی اندر اللہ برکتاں عطا فرمائے رمضان المبارک دے روزے رکھنے واسطے تیار ہو جاؤ رمضان المبارک دے مہینے نو اپنے ہاتھ دے اندروں نہیں جان دینا میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ایک دیہاتی بندہ آیا آ کر کے کہنے لگا اللہ دے پیغمبر اسلام دے متعلق ذرا مینوں دسو میں کیڑے عمل کراں کیڑے عمل نے جڑے اللہ نو زیادہ محبوب نے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے پوچھن والیا اللہ دے نال کسے نو شریک نہیں کرنا اس کلے اللہ دی عبادت کرنی ہے رمضان المبارک دے روزے رکھنے نے فرض نماز نو
ادا کرنا ہے، اگر استطاعت ہووے تے بیت اللہ دا حج کرنا ہے، اگر استطاعت ہووے ایک کم کر، اللہ دا قرب مل جائے گا، اللہ دا قرب حاصل کر لیں گا۔ اے بندہ، اے دیہاتی بندہ اے گلاں سن کر کے اٹھ کر کے کہن لگے اللہ دے پیغمبر، مینوں اس رب دی قسم ہے جس رب نے